اقبال کہنا جدو شیراں دے دند ڈہ پون نا وہ کشمیر چلن دے بجائے پھر لاہور میچ کھیڈتے ہیں کرکٹ دا. ہاں ادھر این اس ٹائم جدو مسلمانوں دیا دھیاں چکیاں جا رہی ہیں کشمیر تے لاہور میچ ہو رہا. میں تے نہیں پڑھیا, تسی پڑھیا جی کوئی؟ میں کوئی تاریخ اسلام وچ کوئی دسے ہو جی گل کہ قیامت گزر رہی ہوئے کشمیر وچ تے لاہور وچ میچ ہو رہے ہوئے, کدی سری لنکا دی ٹیم آ رہی ہوئے 13,000 پولیس والے انہاں دی حفاظت تے چلے جان, تے جڑی کشمیر ریپ ہو رہے ہیں کہتے نہیں وہ تو ایک عام حصہ ہے نا کہ میچ ہونا بڑا ضروری ہے. تے جیڑا ایتھوں لڑن جائے گا جہاد کرن وہ پاکستان دا غدار ہے, جیڑا جہاد واسطے ایتھوں جائے گا وہ پاکستان دا غدار ہے, تے اتھے جیڑا کشمیریاں وال جائے گا تو کشمیریاں دا دشمن ہے, تے جیڑا میچ لاہور کھڑائے گا وہ سجن ہے. جنہ کشمیر دی مدد نہ کیتی سب کچھ ہوندیاں پلے, اور جنہ کشمیر دی مدد نہ کیتی اور سب کچھ ہوندیاں پلے, اتھے اتھے دوئی جہانی ککھ نہیں انہاں دے پلے. سانو بھی دسو یہ گلاں سانو بھی دسو, کوئی سمجھاؤ کہ مسلمان او چائنا وچ تے اللہ دا عذاب آیا نا اور موزی جاندے جاندے ڈہ پوندے. میں کہ جدوں مسلماناں دے گھراں وچ تسی لٹ مار کر رہے ہو, مسلمانوں دے گھراں چ نہ کیمرے لائن چائنا والے جڑے پاک دوستی جڑی چائنا دی انہاں مسلمانوں دے گھراں چ کیمرے لائن اور کیمرے ویکھ دین کہ مسلمان خنزیر تے شراب پیندا ہے کہ نہیں. خنزیر بھی کھاوے تے شراب پیوے تے پھر وہ چائنا وچ رہ سکدا مسلمان. وہ کیمرے جو ویکھ دین جڑا نہ انہوں چک کے لے جاندے. یہ چائنا پاک دوستی جو ہوئی جڑا کیوں جی سورہ ممتحنہ دی ابتدائی آیات کیڑیاں یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء, واہ ایمان والے ہو میرے دشمناں تے اپنے دشمناں نوں کدی یار نہیں بنانا. جڑے رب نوں بھی نہیں مندے انہاں دے یار. یہ تو قرآن دی نصوص دے خلاف ان ساریاں گلاں. سانو بھی دسو, مینوں اتھوں دے حضرت ابی وقاص دا مزار ہے نا اتھے انہاں دے امام صاحب نے مینوں دسیا, وہ کہن لگے اسی نماز پڑھان جاندے ہیں تے پہلے کہندے نچو, امام نچے گا تو پھر نماز پڑھا سکتا. انہوں نے کہندے ہاتھ وچ کینچیاں وڈی مسلماناں دیاں کڑیاں بازار وچ لمے کپڑے پائے ہون تے کینچیاں انہاں دے ہاتھ وچ ہوندیاں, اتو انہاں دے جسم تے کپڑے کٹ دیندے کہ یہاں. اور مسجداں ہوتے انہاں چائنا دا جھنڈا لایا, انہاں کہ ہم اللہ کا گھر نہیں مانتے, یہ ہماری ملکیت ہے. اے نہ دے یار تے تواڈے بھی یار ظاہر تانوں چاہیے نا, تانوں تو روڈ کدی تساں کیا ہوندا نا سانو دین چاہیے تے 72 سال وچ تساں اس سال اسی کھڑے ہو تساں سانو ووٹ نہیں دیتے. تسی کہندے نہیں جی نہ کیڑا جتنا ہے, او پھر لیاؤ نا وہ مخلوق جڑی جتن والی تہاڈی ہوے تہاڈی پسندیدہ. اسی تے چلو غلط لوگ ہوئے نا, اساں ختم نبوت دے پہرا جے دتا, تساں ساڈے مقابلے چ ختم نبوت دے ڈاکواں نوں ووٹ نہیں دتے. یہ دنیا تے بھی پتہ تانوں لگ جانا ہے, قبر وچ تے پھر قبر آنی نا. حضور فرماندے ما رہے تو منظرا قط والقبر افظع منہ. حضور نے فرمایا میں سارے مناظر ویکھے لیکن میں قبر تو خوفناک منظر زیادہ نہیں ویکھے. یہ اتنے پتے لگ جانے کہ رسول اللہ نال بے وفائی تو بعد قبر چو جا منظر بھی خوفناک ہوئے. اور حضور نے کی فرمایا انکم اوحی الی انکم تفتنون فی القبور قریبا من فتنۃ الدجال. حضور نے فرمایا میری طرف یہ وحی کی گئی کہ میری امت قبروں میں فتنہ دجال کے قریب فتنوں میں مبتلا کی جائے.